ملت اسلامیہ ضمناً گل کرن لگا واں اج مادر ملت سکولی طبقہ جدے وچ تو بیٹھا جس نام مراد کفر گالے بیٹھا ویں اے لانتی لوگ مادر ملت آکھدے نے اس نام مراد نو جس کنجری دی فوٹو چوکاں وچ ٹنگی کھڑی ہے جھاٹے کھلے پین کدی انگریزاں نال بیٹھی ہے کدی کسے نال بیٹھی ہے وہ سنگیا ان دی بے حیا جے مسلماناں دی ماں ہوئے پھر حسین پاک ورگے ان دی اولاد ان دی ماں دی اولاد کیویں آکھ سکنا وے تو میں تے چلو بھج بھج کے بن جاواں گے بابے فرید ورگے ان دی ماں دی اولاد کتھے ہو سکدے نے قسم خدا دی جن دی فوٹو چوکاں ٹنگی جے ان دی ماں میری ہوے میں تے گولیاں مار سکتا اس ماں نالوں بے ماں ہونا بندہ چنگا ہے وہ مادر مثل اسلامیہ او نہیں جدی چوک دی فوٹو ہوے انگریز نال بیٹھی ہوے منہ جھاٹا کھولیا ہوے مادر ملت اسلامیہ سیدہ خدیجہ کبریٰ یا اما عائشہ صدیقہ